سی وقار میاں شیر محمد شیر ربانی آپ نے جناب والی ارادہ کر لیا احمد رضا نو ملن واسطے ایتھوں ٹر پے اللہ نو یاد کر کے حضرات سی وقار ادو سفر ہوندے سن گھوڑیاں تے کھچراں تے آپ ٹر پے ٹردیاں جناب بریلی شریف پہنچ گیا جس وقت بریلی شریف پہنچے آپ اپنی خانقاہ دے اندر موجود سن آپ نے کی ویکھیا آپ حجرے دے قریب پہنچے اعلیٰ حضرت شیر ربانی آپ فرماندے نے کہ میں نیڑے ہویا تے میں کی ویکھنا وا بندہ ایک بیٹھا ہے تے او پتہ نہیں خرے کندے نال گلاں پیا کردا ہے میں آوے سنا تے بڑیاں مٹھیاں گلاں تے میرے کناں نو بڑا سکون تے بڑا لطف محسوس ہوئے کیا بات ہے میاں شیر محمد شیر ربانی اللہ دے شیر آپ نے ارادہ فرمایا عالم دی زیارت کرن واسطے کہ احمد رضا دا بڑا نام ہے بڑے علم والے نے آپ فرماؤندے نے میں جس وقت آپ دی خانقاہ تے پہنچیاں وا میں کی ویکھنا وا احمد رضا ٹوٹی چٹائی تے بیٹھا ہے اے کھجور دی ٹوٹی چٹائی تے بیٹھا ہے ہاتھ دی اندر قلم ہے اور سامنے رجسٹر رکھیا ہے اور کتاباں رکھیاں ہویاں نے کلا ہے لیکن گلاں پیا کردا ہے پتہ نہیں ہے کنے نال گلاں پیا کردا حضرات ذرا توجہ فرماؤ بڑی محبت والی گل ہے جے اگر مزہ آئے تو محبت نہ سبحان اللہ کہہ دینا ہے گا حضرات جی وقار ہر کرامت بھی جھوٹی نہیں ہوندی لیکن جڑے اللہ والے نے نا جنہاں علم دا کام کیتا ہے جنہاں نے علم دا کام کیتا ہے تے اونا دیاں گلاں سانوں کرنیاں بھی چاہیے نے امام احمد رضا خان آپ بیٹھے میاں شیر صاحب آپ جدو گئے نا تو بلایا السلام علیکم ورحمت اللہ امام محمد رضا نے انج کر کے ویکھیا فرمایا وعلیکم السلام ورحمت اللہ اوے اللہ دے شیر کیڑے ٹائم تے آ گئے اللہ دے شیر کیڑے ٹائم تے آ گیا آپ نے فرمایا ساریاں چھڈ تو مینوں پہلے اے دس بیٹھا کلنا ہے بھی علم دا سمندر ہے بھی سمجھدار ہے بھی عقل مند ہے دنا بندہ ہے چلو کوئی بندہ پاگل بیٹھا ہوئے تو گلاں پیا کردا تے لوکی آندے مجنوں ہے ٹھیک ہے چھڈو اینو تسی سا سمجھدار ہو سیانے بیانے ہو کلیاں ہو کے گلاں کیندے نال پیا کردے ہو اعلیٰ حضرت مجدد دین و ملت آپ نے کی فرمایا آپ نے فرمایا اے اللہ دے شیر شیر ربانی اور تینوں پتہ نہیں ہے میں قلم چلا رہا سا سونے نبی دی حدیث بیان لکھنا سا اور حدیث والا سونا نبی میرے ساتھ فرما سی یا حضرات سی وقار جدو اینی گل ہوئی تے آپ نے فرمایا تھلے بیٹھو تشریف رکھو پانی دا پیالہ نہ پیش کریاں تو مٹھا شربت دا آپ نے فرمایا مینوں پہلے اے دس گلاں کی کر دے پیس احمد رضا آپ کہن لگے کہ جناب تسی پانی دا پیو پانی دا پیالہ پیش کیتا پانی دا پیو میاں شیر محمد شیر ربانی آپ فرمان لگے پانی دا پیالہ بھی پین لینے ہاں لیکن پہلے اے دس نا سونے نال گلاں پیا کی کر رہے ہیں اللہ اکبر اللہ اکبر پانی دے پیالے تو نا گالی یاد آ گئی میاں شیر محمد شیر ربانی دی وہ تسی سنی ہونی بڑی مشہور تے بڑی معروف گل ہے وہ ایک بیلی سی نا جس وقت انہوں نا اس بات دی تکلیف سی یا رسول اللہ تو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وہ کسی نے پتہ دے دیتا کہ جے اگر تو چاہنا ہے نا کہ تینوں اس مسئلے دا حل لب جائے تو شیر محمد شیر ربانی کو ٹر جائے تو تینوں اوتھے مسئلے دا حل لب جائے گا تو او جناب ٹردا جناب میاں شیر محمد شیر ربانی کو آپ کو تشریف لے آیا آپ کو جس وقت آ کے بیٹھا نا تو آپ نے فرمایا بیلیاں کیویں آیا کہنے لگا کہ سنیا ہے کہ تسی اللہ دے شیر ہو ایک سوال ہے ذہن دے اندر جڑے لوگ کہندے نے یا رسول اللہ میرا دل مطمئن نہیں ہوندا ہے گا اسی ایتھے حضور مدینہ اور اپنے گنبد دے اندر اپنی قبر دے اندر اسی کیویں کہیں یا رسول اللہ میرا دل مطمئن نہیں ہوندا مینوں اس گل دا ذرا جواب دیو نا آپ نے فرمایا
بیلیا بہ یا تھکیا آ رہا آیا تینوں پانی دا پیالہ نہ پیش کریے تینوں پانی دا پیالہ نہ پیش کریے انہیں آکھیا نہیں تو ہی جواب دیو آپ نے اپنے ایک مریض نے فرمایا لیا یار ٹھنڈا تے شربت دا پانی میٹھا ٹھنڈا لیا ذرا تے آپ نے نا اپنا پیالہ دیتا جن دے وچ آپ پانی پیندے سن مٹی دا برتن مٹی دا پیالہ آپ نے او دیتا تے جناب تے مرید نے نا بڑا سونا شربت بنا کے نا ٹھنڈا میٹھا تے او جڑا بیلی آیا ہویا سی اونوں دیتا اونے پیالہ دا پھاڑ لیا تے کہن لگا پانی میں بعد چ پیواں گا پہلے مینوں میرے سوال دا جواب دیو پہلے مینوں میرے سوال دا کی دیو جواب دیو اللہ اکبر میاں شیر محمد شیر ربانی اللہ دے شیر آپ نے فرمایا بیلیا پانی پی بیلیا ذرا پیالہ پانی دا پی اللہ اکبر او بندہ کہنے لگا میرے سوال دا جواب دے اعلیٰ حضرت میاں شیر محمد شیر ربانی آپ قریب آئے آپ نے اپنا دست مبارک انہیں کندیاں تھے رکھے آئے انج پکڑ کے جھنجوڑیا انہیں پانی دا پیالہ انج پکڑے آئے آپ نے فرمایا بیلیا پانی پینا جس وقت انہیں پانی دا پیالہ قریب کیتا پیالے دے اندر ویکھیا پھر پیچھا کر لیا پھر آپ نے فرمایا پیندہ کیوں نہیں ہے پیندہ کیوں نہیں ہے پھر انہیں پانی دی اندر پیالے دی اندر ویکھیا پھر پیچھا ہو گیا آپ نے فرمایا بیلیا پانی پینا کہندہ ہے مسئلہ حل ہو گیا ہاں جی مسئلہ حل ہو گیا اللہ اکبر حضرات ذی وقار پوچھیا گیا کیویں مسئلہ حل ہویا ہے او بندہ کہن لگا میاں شیر محمد شیر ربانی نو کہن لگا جدوں تسی تھاپڑی لائی ہے میں پیالے دی اندر ویکھیا ہے سامنے گنبد خضرا نظر آ گیا اللہ اکبر اے سلطان باؤ رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے تن میرا جے چشمہ ہووے تے میں مرشد ویکھ نر جان مینو صبر نہ آوے تے میں ہور کیندے ول بھجا لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجان مرشد دا دیدار یا حضرت باہو تے مینو لکھ کروڑا ہزار